وما رمیتا اذ رمیتا، اے میرے حبیب یاد کرو او مٹھ مٹی دی تساں نہیں سٹی جدو تساں سٹیے، کی مطلب او جدو تساں اپنے ہاتھ مبارک نال سٹیے چاہیتے تساں اے، لیکن کافران دیاں اکھاں چ میرے رب العالمین نے پائیے۔ کافر سارے انے ہو گئے۔ اللہ تعالیٰ نے اس جنگ دے اندر حضرت جبرائیل امین علیہ السلام نو بھیجا، آپ سرکار اپنے گھوڑے تے سوار ہو کے آ رہے نے۔ میرے نبی سرکار نے سیدنا صدیق اکبر سرکار نو خوشخبری دیتی، فرمایا ابشر یا ابا بکر ھذا جبریل۔ ابو بکر خوش ہو جا، اچھی بولو سبحان اللہ۔ ابشر یا ابا بکر، اے ابو بکر ھذا جبریل، جبرائیل آ گئے۔ جبرائیل اپنے گھوڑے تے سوار ہو کے آئے۔ بعد حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار نو کو بندہ ملیا میدان بدر دو گئے ہے، دو چاچے دے پتر آئے پتریر آئے، یہ آندے نے جدوں جنگ بدر ہوئی ہے نا تے اسی ایک پہاڑی دے اتے کھڑے ہو کے ویندے پے ہے بھائی ادھے مسلمان نے تے ادھے کافر نے، ساڈا دوواں نال ہی مطلب کوئی نہ، اے دوویں بھرا ہی مشرک ہے، نہ او آندے نے بس مشرکین نے مکہ لائے تے نہ اسی مسلماناں لائے، اسی تے ویندے پے بھائی لڑائی ہوے تے کیڑا گھر جتدا ہے تے کیڑا ہردا ہے، جیڑا ہار گیا ان تے شکست ہو جاوے گی تے جیڑا بعد وچ مال لین لگا نال کو مٹھا مٹھا اسی بھی ٹر جاواں دے۔ اے دوویں بھرا اس نیت نال بیٹھے ہیں، چاچے دے پتر ہے، یہ دوویں بھرا اس نیت نال بیٹھے ہیں۔ حضرت عبداللہ ابن عباس نو بعد جدوں اے مسلمان ہوئے نا، ان حضرت عبداللہ ابن عباس نے دسیا جنگ بدر اسی اپنی اکھاں نال ویکھیے، اساں ویکھیا انج ساڈے کولوں نا ایک یکدم بدلی آئیے، سانوں دے وچوں آواز آئیے اقدم حیزوما، حیزوم اگے ود جلدی کر جنگ والے پاسے جانا ہے۔ حضرت عبداللہ ابن عباس نے جدوں انہاں دسیا تے حضرت عبداللہ ابن عباس نے فرمایا حیزوم تے حضرت جبرائیل دے گھوڑے دا نام ہے، اور جس گھوڑے تے جبرائیل امین سوار ہو کے آئے نے جنگ وچ، اے جنگ پہلی اسلام تے کفر دی جنگ آئی جڑی اللہ تعالیٰ مسلمانوں نو فتح عطا فرمائی۔ 313 مسلمان تے 1000 دا لشکر سامنے، نبی پاک سرکار نے 313 صحابہ کرام نو نال لے کے اس جنگ نو فتح فرمایا۔